میں جیاں تو رہی میں جیاں ایک کوجھے کی جیڑے نویں اپنے لا نعرہ تکبیر نعرہ رسالہ نبی سے فرمائے صحابہ نبی سے فرمائے صحابہ اللہ نے ہر نبی کو ایک ایسی دعا دیتی ہے جڑی مقبول دعا ہے قبول شدہ دعا ہے ہر نبی دعا دنیا جو منگی ہے یا رسول اللہ تے آپ منگی ہے فرمایا میں نہیں منگی سونا کیوں نہیں وہ منگی سرکار فرمائے تہاڈے واسطے رکھ چھوڑیے قیامت تک ہر اپنے غلام امتی گنہگار واسطے رکھ چھوڑیے کل بروز قیامت رب دی بارگاہ چارج کرے سا مالک اے جتنے گنہگار کھڑن میں محمد دے غلام ہیں اج اشارہ کرے دا ویسا رب میرے غلامہ کو بخشے نا تو کریم میں جیاں تو رحیم میں جیاں ایک کوجھے کی جیڑے نویں اپنے لا لمبی نا شریف آخری شاہ توجہ کریں کہ آکے کیتا تواف جے کعبے تو دے آقا بچہ نادان جگ سی محابے تو دے تو ہے ختم رسول تو ہے مختار کل اے ہر سے بے مل مگر مل ودھا چھوڑے حمد و صلاۃ دے بعد نہایت واجب الاحترام میرے بزرگوں میرے دوستوں میرے نوجوان ساتھیوں دعا ہے اللہ جل مجدہ الکریم صدقہ پیارے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اور صدقہ میرے مرشد کریم دا بندہ ناچیز کو حق آکھن تے سچ بولن دی توفیق عطا فرماوے والعیدوں تے تواکو ساکو عمل دی بھی توفیق عطا فرماوے اور اجدہ سونا پروگرام جڑا استاد محترم ہونے یہ سجائے اللہ جل مجدہ الکریم حضور دی ظلف دا صدقہ جنہ جنہ سجنہ نے بھراوہ نے دوستہ نے اس محفل دے اندر خیرات دے اندر جہاں جہاں بھی نیکی دا کم ہے ہر کام دے وچ شمولیت کیتی ہے حصہ ملا ہے اللہ حضور دی ظلف دا صدقہ سب دے مال رزق عزت ایمان گھرچ برکت فرماوے سب دا حصہ اپنی بارگاہ قبول فرماوے حضرات محترم دیمہار تا سارے چنگے ہیں دیمہار سارے شانہ والے ہیں پر این بھی جا کیا بات ہیں دیمہار سارے چنگے ہیں اس دن دی کیا بات ہے باروی صاحب ہو کی میں کہ آج دی بدھ دائے تے ماہ ربیع الاول شریف دا پہلا دہاڑا ہے نبی سید میلاد شریف دا ربیع الاول شریف دا ربیع النور شریف دا پہلا دہاڑا ہے تے خوش نصیب لوگی وے جنہ حضور دے میلاد دی خوشی دے اندر محفل میلاد سجائیے اس وقت نبی علیہ السلام نے ارشاد فرمایا حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوین اے او امیر معاویہ جنہیں بارے سونے فرمائے اور ہم سارے امام اعلیٰ حضرت فرمائے قلب من کلاب الحاویہ جڑا معاویہ سائیں کو بات گھٹا دے او جہنم دے کتے میں چوہے کو کتا ہے امیر معاویہ حضور دا صحابی بھی ہے کاتب وحی بھی ہے مومن دا ماما بھی ہے اس نبی سائیں دے صحابی نے اے حدیث روایت کی ہے کہ حضور دے صحابہ بیٹھے ہن جی میں آج تسا جمع تھے بیٹھے ہو حضور دے میلاد دا ذکر بیٹھے کرے نے ہن میرے آقا تشریف گھننا ہے حضور دی بارگاہ جبریل امین حاضر تھے نبی سید دی بارگاہ جبریل عرض کی تھی یا رسول اللہ اللہ فرمیدے سوڑیا تو حقو مبارک ہوئے آج میں انہا لوگاں دا ذکر بیٹھا کرے نا انہا لوگاں دا ذکر پیا کرے نا اس جماعت دے اندر کہ جڑے لوگ تہاڈے سامنے تہاڈا میلاد بیان پہ کرنن تہاڈا ذکر پہ کرنن ان اللہ یباہی بکم الملائکہ فرمایا اللہ فرمیندے محبوبہ
جڑے لوگ تیرا ذکر کر کے تے سن کے خوش پہ تھی نن میں اللہ فرشتہ دے سامنے انہیں دا ذکر کر کے خوش ہو رہے ہیں نعرہ تکبیر نعرہ رسالہ تاجدار ختم نبوت توجہ حضور دے دیوانو زندہ با توجہ نبی سید غلامو حضور دی محفل میلاد دے وچاون والو تمہارے سامنے اللہ دا قرآن تلاوت کیتے قرآن پاک دی ایک آیت پڑھئے اس آیت دے اندر میرے پاک رب نے کہہ کو خطاب کیتے بھی میرے یار دا میلاد مناؤ کہہ کو خطاب کیتے اللہ نے وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں کہہ کو حکم دیتے رب نے پڑھا اللہ دا قرآن توجہ ہے نا آؤ امام الانبیاء دی پاک ذات غلاموں بے نیاز رب العالمین نے اپنی پاک کلام دے اندر ارشاد فرمایا اللہ تعالیٰ نے یار دے میلاد مناون والے دا ذکر قرآن دے اندر فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا نعمت اللہ بے نیاز رب العالمین دی پاک ذات فرمایا اے ایمان والو یاد کرو اپنے رب دی نعمت کو کہہ کو یاد کرو رب دی نعمت کو یاد کرو جڑا رب نے تواڈے اوتے انعام کیتے اس انعام کو یاد کرو بے نیاز اور کیڑا انعام کیتے کیڑی نعمت کو یاد کرنے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اتنا نعمتاں نہیں خود فرمائی تو سنگیڑی نہیں وے سکدے بے نیازا کیڑی نعمت کو یاد کرنے اللہ فرمائے اون نعمت کو یاد کرو جس نعمت دی وجہ نال تواڈے منہ بچ گئے اس نعمت کو یاد کرو جن دی وجہ دے نال اے بزرگ چٹی داڑھی والے زمین تے گھلی جانتے گھسیٹن تو بچ گئے یارو نبی دی آمد تو پہلے لوگ بٹھڑے پیو ماں دے پیرا تلے پیرا وچ رسے پا گھیل چھڑے دے جوان دھیریوں میں نہ یا بچہ جمنا انہاں کو زندہ درگور کر دینے پر اس نبی اس نعمت دی برکت دے نال اس نعمت دی وجہ دے نال اللہ دی پاک ذات نے چٹی داڑھی والے بزرگاں دی شان بڑا چھوڑی ماں کے یارو جڑے بٹھڑے بزرگی میں تواڈا حق بن دے جڑا چٹی داڑھی والے جوان بیٹھے ہو چٹے سر والے ماں حق بن دے جو نبی دا میلاد منایا کرو جو نبی دے میلاد دی برکت دے نال نبی سہی رب دی نعمت دی عظمائن این نعمت دی برکت دے نال جو تساں گھسیٹاں تو بچ گئے او دھیری تے بھیڑی میلاد مناون جیڑا زندہ پوری جان تو بچ گئے اتا ایک گال کرا ناراض نہ تھی سو ایک گال کرا ناراض نہ تھی سو میں کہ اون وقت او لوگ دھیری جمع نہ جیجا پور چھڑے نے آنا پر جیوان جیندہ پورا تے کہنی بھی زندہ کو زندہ تے رہن دیتی پر کو جیوان تے حق نہیں دیتا باروی ہو کی میں کہ او ہکو سر تے گناہ چہنے ہن جنا جمع آؤ کو زندہ پورے نے ہن سر تے گناہ چاہوے نے ہن وہ تو تانے میڑے جھلن تو کہنا انہیں کو پتہ نہ ہو دو بچوے نہ ہن تانے تو آج تائیں جڑے والا جڑا کام کیتے نا وہ ساری زندگی انہیں جی رونے گزری ہے صابر حالی جو آدن جے تو چنگی ہوئے آتے کو پیو 4 مرلے جداد دے دے وے نا یہ کچھ ساتھی ناراض تھی گئے اچھا اوہ سبحان اللہ میری عادت نہیں تو کچھ زچ کرا سبحان اللہ تے نا یہ میرے مرشد دی تربیت ہے میرے ہوتے
انشاءاللہ تو کو کشے چاسا وے تے بلائے نہ تا میں تا مرشد دی خدمت وچ آیا والا وال ویسا لیکن گال جڑی سدھی تے حق دی کرنی ہے اوے بندے ہاتھ کھڑا کر کے سبحان اللہ آکھا ہے جڑے دھیری دے حق کھادے کائنی نے انہیں کو پورے دیتے نے میں دیکھتا کہ نا ہاتھ کھڑے کرائے پتہ تا لگے نا چاسا آ گئی ہے دیکھ تو آدھا علاقہ چنگا ہے دھیری دے حق نہیں دیکھا دے اللہ سرکار امام الانبیاء دی پاک ذات دے غلام و توجہ ارگی دی بے نیاز نعمت تجا بہت زیادان کیڑی نعمت کو یاد کروں کیڑی نعمت دا تذکرہ کروں سن اللہ دا قرآن بے نیاز رب العالمین دی پاک ذات فرمایا وَذُكُرُوا نعمت اللہ علیکم اِذْ قُلْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِهِ نِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شفا حفرة من النار فأنقذكم منها اللہ دی پاک رات فرمائے اون نعمت کو یاد کرو کہ اون نعمت دے آمن تو پہلے تو سہک بے دے دشمن آوے تو آدھے سینے میں جہک دو جدی دشمنی دی بھا پہ بل دی آئی بھا بھڑک دی پہ آئی پر اون نعمت دی برکت دنال اللہ فبین قلوبکم تو آدھے دلہ میں محبت دشمنی دی جاد ہوتے محبت تبدیل تھی گئی ہے دل وچ محبت آگئی ہے اون نعمت دی وجہ دنال فاسبحتم بہی نعمتہی فاسبحتم نعمتہی اخوانا فرمایا اس نعمت دی وجہ دنال تو سا ایک دوجہ دے بھیرا بن گئے ایک دوجہ دے بھیرا بن گئے ہو آپا تجھ بھائی بن گئے ہو بے نیاز ربا اے چلو انعام تا تھی گیا نعمت دی وجہ دنال بھیرا بنے ہیں بھی کوئی کرم تھیا ہوئے اللہ دی پاک ذات فرمایا وَكُنْتُمْ عَلَىٰ شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا خالق دی پاک ذات فرمائے عذاب دی آمر دی وجہ دنال اس نعمت دی آمر دی وجہ دنال جنی ان دے آمر تو پہلے تو سا جہنم دے کنارے تے پہنچ چکے آوے وہ ذات تشریف گھل نہیں ہے دنیا تے قدم رنجا فرمائے او میری نعمت دی آمر دے وجہ دنال اللہ دی پاک ذات فرمائے تو کو جہنم کو رب بچا کے جنت پوچھا نعرہ تکبیر نعرہ رسالہ جشن عید میلاد النبی سرکار کی آمد منٹھار کی آمد مکی کی آمد مدنی کی آمد علماء رسول اللہ نبی سید آمد دی برکت نال نبی سید میلاد دی برکت نال اللہ فرمائے تو کو جہنم کو لو بچا کے جنت نبی سید آمد دے صدقے دے نال یعنی نبی سید آمد تو پہلے جیڑے جرم لوگ کرن ہاں او جہنم اچ ویندے ہن او عذاب اچ مبتلا تھی دے ہن انہاں دو تے قسم و قسم دے عذاب نازل تھی دے ہن پر اے نبی سید آمد دی برکت حضور دی آمد دے صدقے دے نال آج کہیں کوئی قسمی بھی عذاب سادے ہوتے نہیں پیا آنا تو یارو وجہ کیا ہے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آمد دی برکت ہے حضور دے صدقے دے نال تو سا عذابہ تو بچ گئے نبی دے میلاد تے آمن والو نبی سیدہ میلاد ہے محفل میلاد دا اے مانا نہیں میلاد تے تو آئیں خوش تھائیں نعرے مارے نہیں خیرات کھا دی لنگر کھا دی چلا گئے بل نماز دا کوئی پتہ نہیں زکاة دیمن دا کوئی پتہ نہیں حلال کھامن دا کوئی پتہ نہیں بزرگاں دی عزت دا کوئی پتہ نہیں
میلاد اے سبق نہیں دینا نبی سیدہ میلاد سبق کہہ رہے دے بے نمازی ہمیں تو نبی دے میلاد چاہے نمازی بن کے ون بے روزائت ہمیں تے روزے دار بن کے ون کہیں دے حق کھامن والا ہمیں کہ توبہ کر کے ون آج اللہ دے ولی دے سامنے بیٹھے حضرت مرشد کریم سیدنا و مرشدنا خواجہ فقیر محمد رحمت اللہ تعالیٰ علیہ میرے مرشد کریم فرمینے ہن حضرت پیر سواگ رحمت اللہ علیہ جلے سٹیج تے آمن ہاں آپ ایک جملہ فرمینے ہن ای قوم کو فرمینے لوگو میں کو جان دے ہو میں کون ہاں کوئی حدیث کوئی قرآن دی آیت نہ پڑھنی یہ جملہ فرماونا لوگو میں کو جان دے ہوئے میں کون ہاں میرے حضور غریب نواز رحمت اللہ علیہ فرمینن لوگ مجمع دے وچ دھاڑی مار کے رومن ہاں جنہ دے جیبان دے وچ بیڑے جا ڈبیاں ہو جان بھکا دینے ہن سگرٹی بھکا دینے ہن نشے والے نشے تو توبہ زانی زنا تو توبہ چور چوری تو توبہ ہر برائی کرن والا جوان ہر برائی تو توبہ کر کے ویندہ اے ولی دی صحبت دا اثر ہے اللہ دے ولی دی صحبت اج بیٹھے ہو ول تو کو کتنا شان والے لوگ ہی وے انہاں لوگاں دی بارگاہ وچ کتا آوے تو وہ بھی جنت ونجے اساں تے وقت بھی حضور دے غلام ہیں کلمہ پڑھن والے ہیں اس واسطے نبی سید میلاد دے چاون والو میلاد دے آمن دی برکت اور میلاد دے آمن دی چس اے ہے کہ جڑے کچھ گناہ کریں دے ہاں سے اج توبہ کر کنی نکلوں ول چس کیا ہے حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اشرت الامات دے وچ فرمایا کہ میں ایک رات عشاء دی نماز پڑھیے عشاء دی نماز پڑھ کے میں گلیے چاندہ پیاں تے اگو ایک بڑھڑی اماں کھڑیے سوٹی دا آسرہ ہے سوٹی دے آسرے دو تے بڑھڑی اماں کھڑیے تے بڑھڑی اماں پوچھیا دیئے شاہ صاحب جی اماں فرما بڑی دیر تھی کہ تیری انتظار کھڑی کریں گے اماں حکم فرما توجہ سیدنا شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ فرمایا اماں حکم فرما اماں دیئے شاہ صاحبہ بڑا دیارہ تو انتظار پہ کریں گے ہمیں تیرا کہ مرشد دی بارگاہ دے وچ عرض کرا سونا میں کو میرے گھر وچ بائے کہ میں کو اپنے نبی دا میلاد سنا آؤ میرے گھر دے اندر نبی دا میلاد سناؤ حضرت شیخ عبدالحق محدث دہلوی فرمیرن میں گھر گیا داری اماں دے ایک اماں ہے ایک دا پترے میں کرسی تے بائے گیا اماں تے دا بیٹا دو بندے میرا میلاد میری تقریر سنا لگ گئے میں نبی دا میلاد بیان کیتے سونا کتنا ٹائم کیتے میں فرما اتنا ٹائم تھا جو میں اتو جلے گیا گھر ستا تے نماز تہجد دا ٹائم تھی حضرت شیخ عبدالحق محدث دہلوی فرمیرن میں اماں دے کولو میلاد سنا کے جلے گھر گیا میں ونج ستا بستر دو تے آنکھ لگیے ایڈو آمنہ دلال حبیب دی زیارت نصیب تھائیے سرکار دا دیدار نصیب تھائے تے سرکار انہیں ڈٹھے میں حضور اون بڑھڑی اماں دے گھر دی چوکر دے ہوتے قدم رکھ کے کھڑن تھا نبی سیدی بارگاہ دے اندر کی دیا یا رسول اللہ آج اتھا کیویں کرم فرمائے میں میرے سونے فرمائے عبدالحق بیٹا جڑے لوگ سادہ میلاد منے میں اساں انہاں دے گھروں کو ایویں آبا نعرہ تکبیر نعرہ اس وقت کوئی عاشق بیٹا تا رنگ لگ گئے چودھار نبی دی آمد تے رنگ لگ گئے چودھار نبی دی آمد تے خوشی دس دل حبدار نبی دی اللہ دی قسم نبی دی آمد تے مومن خوشے حضور دے صحابہ فرمائے نبی سے فرمائے صحابہ میری آمد تے کائنات
کائنات دا ذرہ ذرہ خوش تھے یا رسول اللہ تہاڈی آمد ہوتے کوئی یو جیاں بھی ہاں بدبخت جڑا نموجھا تھیا ہوئے جڑا پریشان تھیا ہوئے نبی سے فرمایا ہاں میرے میلاد ہوتے کائنات خوش تھئیے ایک شیطان چیک دا ترونا رہا شیطان سرچ مٹیاں پاچن شیطان رننا بھی ہے رجا بھی ہے دھاڑی بھی مارن چیلے کٹھے تھائن پوچھے نے وڈے شیطان کو لو آج خیر ہے کیوں رو دے پائیو کدہیں یہ جا روندہ نہیں سے ڈٹھا رومن دی وجہ کیا ہے وہاں کہ تو آپ کو نہیں پتا آکھے نہیں پتا آکھے آج نبی دا ملا دے رنگ لگ گئے چودھار نبی دی آمد تے اے خوش دس دن حبدار نبی دی آمد تے خوش دس دن حبدار نبی دی بارہ ربیع الاول آیا بارہ ربیع الاول آیا عاشقاں ہے جشن منایا خوب سجایا سج گئے ہیں گھر بار نبی دی اللہ دی قسم نبی دے غلاموں حضور قبلہ مفتی صاحب میرے نالن حضرت علامہ مولانا مفتی محمد عمران باروی صاحب رستہ تھوڑا جہاں خراب آئی میں آپ دی گدی ون بیٹھا میں عرض کی تھی حضرت دیکھو جھنڈے بھی ہیں جھنڈیاں بھی ہیں پھولاں جا پتیاں بھی ہیں کوئی دنیا دار آوے تے نہیں تھی نا کوئی ایم پی اے تے ایم این اے آوے جہاں استقبال نہیں تھی نا اے حضور دے غلام دا استقبال پیا تھی نے اللہ دی قسم نبی دے دیوانو اے تا دنیا جو نبی دے غلام دا استقبالی میں پیا تھی نے کل بروز قیامت روز معاشر دیکھی حضور دا فرمانے علی شان حضرت شیخ عبدالعزیز دباغ فرمائے قیامت دا دہارا ہو سی میرے نبی دی ایک سائد کو لو انبیاء دی جماعت ہو سی انہاں دے منن والے پچھو سن دوجی سائد کو لو اولیاء اللہ دی جماعت ہو سی تے انہیں دے منن والے انہاں دے پچھو سن